ہن شہر دا شاہ داد دی ضرورت کہیں نہیں سر توجہ دا طالباں ہن شہر دا شاہ ساکو سوچن دے ساڈے ہوش تا جاہ تے پہنچن دے ساڈے ہوش تا جاہ تے پہنچن دے جیرا لاکھ وچ ککھ انصاف ملے اوکو حسرت نال تا نوچن دے جیرا لاکھ وچ ککھ انصاف ملے اوکو حسرت نال تا نوچن دے ہن سارے شورا کرام یا ادیب بندے تشریف فرماؤ سارا مشاعرہ سنی بیٹھے ہو ایک شعر پیا پڑھ دا مصطفیٰ خادم صاحب تواڈے کولو اجازت گھن کے دعا فرمیسو جیرا لاکھ وچ ککھ انصاف ملے اوکو حسرت نال تا نوچن دے ساڈے سر دا پٹکا توں گھن چا جینا برکا نہیں اوکو بوچھن دے ساڈے سر دا مہربانی بڑی مہربانی ساڈے سر دا پٹکا توں گھن چا جینا برکا نہیں اوکو بوچھن دے اور دو شیر ایک خاص پیغام پہنچاون آیا مصطفیٰ خادم صاحب ایک خاص پیغام پہنچاون آیا کچھ گونگے نال الاون آیا کچھ گونگے نال الاون آیا جیندے ہاں دے کانن او سنسی میں حق دی بانگ سناون آیا جیندے ہاں دے کانن ہن حق دی بانگ کیری ہے جیندے ہاں دے کانن او سنسی میں حق دی بانگ سناون آیا اوہے لوگ ان منکر مونڈلا دے جنہیں فکر حسین دا نہیں کیتا اوہے لوگ ان منکر مونڈلا دے مصطفیٰ خادم صاحب دعا فرمیسو اوہے لوگ ان منکر مونڈلا دے جنہیں فکر حسین دا نہیں کیتا فل لائنے زور مشاعرے لوگ کہیں ذکر حسین دا نہیں کیتا مہربانی